کیونکہ پیر باہو فرما گیا کہ نال کو سنگی ہو یارا سنگ نہ کریے. صاحب زیادہ صاحب جیسا تو میں نہیں پڑھ سکتا, میرے تو اچھا پڑھ سن تو بہرحال جویں دا مینوں آندا ہے اوویں دا سن لو, ذرا اونچا بولو کہ نال کو سنگی او سنگے نہ کریے تے کل نو لاج نہ لائے تے کاواں دے پترے کدی ہنس نہ تھی دے بھاویں موتیاں چوگ چگائے ہو تے تمہیں کدی تربوز نہ تھی دے. لوگ کہندے نے مولوی تو گالاں کڈدا اے تے مکے مدینے 10 سال رہ کے آئے نے. میں کہ یہی تے اساں دھوکھا کھادا اے, اساں غلط ساں. کاش باہو دی گل من لیندے ادوں ہی اساں سوچیا سی 10 سال مکے مدینے رہ کے آئے نے, اے دوویں بھائیاں نو اسلام دی ملک دی دین دی غیرت آ گئی ہو سی. اساں غلط فیصلہ کیتا, باہو سچ کہہ گیا کہ تم میں کدی تربوز نہ تھی دے بھاویں توڑ مکے لے جائے ہو تے کھارے خو کدی مٹھے نہ باہو بھاویں سہ منا گڑ پائے ہو